ساڈے رشتے دار، کجھ عزیز، کجھ دوست ایڈیاں ایڈیاں سوہنیاں گلاں کردے ہوندے نیں، ایڈیاں ایڈیاں سوہنیاں پوسٹاں کردے نیں، جیویں اسیں اوہناں نوں جاندے ای نہیں۔ ایڈیاں ایڈیاں سوہنیاں بہہ کے گلاں کردے نیں۔ کاش جیویں دیاں اسیں گلاں کرنے آں، انج دے ساڈے کم وی ہون۔ ساڈا المیہ ایہہ وے کہ اسیں چنگا نظر آؤنا تے پسند کرنے آں، پر چنگا بننا اسیں پسند نہیں کردے۔ اتوں میاں تسبیح تے وچ میاں کسبی۔ دیکھو، اگر عمل دے اندر تے تہاڈے، مطلب، قول و فعل دے اندر اگر تضاد اے تے ایہہ کوئی مزیداری نہیں۔ جو تہاڈا قول اے، اوہ تہاڈا فعل ہووے، چس تاں آؤندی اے۔ میں کئی واری گل آہنا کہ جیہڑی تعلیم اے نا، تعلیم ایہہ تہانوں بولنا تے سکھا چھڈدی اے۔ فار ایگزامپل، اگر تساں انگریزی سکھی اے، پنجابی سکھی اے، اردو سکھی اے، فارسی سکھی اے، اگر تسی ایم اے، بی اے کیتا اے، ایف اے کیتا اے، بڑے تسی تعلیم یافتہ او، کوئی ڈگری کیتی اے، ایہہ تعلیم تہانوں سکھا چھڈے گی کہ انگریزی کنج بولنی اے، فارسی کنج بولنی اے، لیکن کتھے بولنا اے، کتھے چپ کرنا اے، ایہہ نہیں تہانوں سکھا سکدی۔ ایہہ تہانوں ادبی محفلاں دے وچ بہہ کے عملی طور تے تہانوں ایہہ سکھنا پوے گا کہ ایہہ سانوں چیزاں مطلب کس طرح حاصل ہو سکدی۔ فار ایگزامپل، میں کئی واری مثال سنائی کہ شہد دی مکھی، اگر اوہنے شہد بنانا اے تاں اوہنوں حقیقی پھلاں دے اتے بہنا پوے گا، تاں اوہ شہد بنائے گی۔ اگر آرٹیفیشل پھلاں دے اتے، بناوٹی پھلاں دے اتے اگر شہد دی مکھی بہوے گی تے اوہ شہد رس کتھوں چوسے گی؟ رس چوسے گی نہیں تے شہد بنے گا کتھوں؟ ٹھیک اے جی۔ ایہہ مثال طور تے بولن توں گل مینوں یاد آ گئی۔ کوئی بندہ سی تے اوہدا تکیہ کلام سی ماشاء اللہ، ماشاء اللہ۔ اوہنے گل گل تے آکھنا کرنا ماشاء اللہ۔ اوہ کسے دا لینٹر ڈگ پیا تے اودھر اوہدا چکر لگا تے اوہنے ویکھیا اوہناں دا لینٹر ڈگ پیا تے اوہ تکیہ کلام سی اوہدا نا، گل گل دے اتے ماشاء اللہ۔ حالانکہ لفظ اچھے نیں، لیکن بولنا کتھے وے؟ دیکھو نا، ایہہ تسی گل دی باریکی دے وچ جاؤ ذرا کہ ماشاء اللہ، جو اللہ نے چاہا، کہ ماشاء اللہ بڑی اچھی بات اے، لیکن کتھے بولنا، کتھے نہیں بولنا۔ مثال طور تے تسی کتے جاندے او، کوئی مر جائے، اوہنوں آکھنا ماشاء اللہ، فیر فوت ہو گئے نیں۔ ایہنے وی انج ای کم کیتا، ایہہ گیا جا کے تے آہندا ماشاء اللہ، لینٹر ڈگ پیا، فیر اپنے نوں افسوس پیا کردا، لیکن تکیہ کلام۔ اوہ آہندے نوں ویکھن وی اک گل چھڈ چھڈی تے آہندا ماشاء اللہ، اللہ دی رضا جی، چلو فیر کوئی گل نہیں، نواں پے جائے گا فیر۔ اوہناں آکھیا، بھائی تیرے اسیں افسوس توں رہے، کوئی اپنا تکیہ کلام ای بدل لے۔ کوئی بندہ سی، اوہنوں کسے انج آکھیا بھئی توں نا سبحان اللہ آکھیا کر، اچھی چیز ویکھ کے نا تے سبحان اللہ آکھیا کر۔ اوہنوں کوئی نا بی بی بڑی اچھی لگی، راہ چ جاندیاں اوہنے ویکھیا، اوہنے آکھیا جی سبحان اللہ۔ اوہنے اوہدا سر کھول چھڈیا۔ اوہ جیہڑے بندے نے اوہنوں دسیا سی نا، اوہنوں جا کے تے آہندا، جی میں تے تہاڈی گل تے عمل کر کے سر پڑوا بیٹھا۔ اوہنے آکھیا، کیتا کی؟ اوس آکھیا، بی بی بڑی سوہنی ویکھی، اوہنوں ویہندیاں سار آکھیا سبحان اللہ، اوہنے سر کھول چھڈے۔ موقع موقع دی بات ہوندی اے، وقت وقت دی بات ہوندی اے کہ کتھے کنج بولنا اے، کتھے نہیں بولنا، کتھے چپ کرنا اے۔ فار ایگزامپل، محفل دے اصول ہوندے نیں، محفل دے آداب جس طرح ہوندے نیں، اگر کوئی بندہ گل کردا پیا، اوہدی گل نوں درمیان دے وچ ٹوکنا، روکنا اوہنوں، ایہہ محفل دے آداب دے خلاف اے، محفل دے اصول دے خلاف اے۔ فار ایگزامپل، کئی بندے آہندے نیں، میری عادت اے جی، میں کوئی بندہ گل غلط کردا ہوئے تاں میں گل دے وچ ای ٹوک چھڈنا، محفل دے وچ ٹوک چھڈنا۔ ایہہ وی غلط بات۔ اوہنوں گل مکمل کر لین دیو۔ جدوں اوہ گل پوری کر لوے، فیر اوہدی گل پوری سن کے فیر اوہدا جواب دیوو یا اوہدا ریپلائی کرو۔ اگر سمجھان والا اے، جنہاں لوکاں نے سمجھانا ہوندا نا کسے نوں، اوہ اکلیاں اوہنوں سمجھاندے نیں، سائیڈ تے کر کے سمجھاندے نیں۔ تے جنہاں لوکاں بے عزت کرنا ہوندا نا کسے نوں، اوہ محفل دے وچ ای بے عزت کردے نیں۔ ایہہ محفل دے اصول، محفل دے آداب ہوندے نیں۔ ہن ایتھے مینوں گل اک ہور یاد آ گئی۔ کوئی بندہ سی، اوہنوں کسے نے نا آکھیا بھئی کتھے چلا ایں؟ اوہ جناب عالی جا رہیا سی نا، اوہنے آکھیا کتھے چلا ایں؟ اوس آکھیا جی میں ڈھگا لین چلا، یا اوہنے آکھیا جی میں وچھا لین چلا۔ اچھا، اوہنے آکھیا لین چلا منڈی، تے جدوں جائیے نا کتے تے آکھی دا میں انشاءاللہ لین چلا یا لے کے آواں گا۔ انج دی گل کر نال انشاءاللہ آکھی دا۔ آکھن لگا، جی جیب دے وچ پیسے نیں میرے، مینوں انشاءاللہ دے وچ کی لوڑ اے؟ خیر، اوہنے اوہنوں سمجھایا کہ اللہ نوں نال لے لئی دا، انشاءاللہ آکھی دا، بڑیاں برکتاں نیں انشاءاللہ دیاں۔ اوہنے جناب اوہدی گل نوں اگنور کر چھڈیا، جھگ ای مار چھڈی۔ آہ جیویں آہ گل سن کے کئیاں بندیاں نے چینگے لا چھڈے، اوہنے اوہنوں مذاق کر چھڈیا، اوہنے آکھیا انج نہیں کریدا ہوندا۔ خیر، اوہ جدوں منڈی گیا نا، تے جا کے اوہنے جیب دے وچ ہتھ پایا، تے راہ چ نا جیب کترے کسے نے اوہدی جیب کٹ لئی، جو پیسے ہے سن نا کسے کڈھ لئے۔ واپس آیا تے اوہی بندہ اتفاقاً اوہنوں ٹکر گیا۔ اوہنے آکھیا، سناؤ، آ گئے او؟ لیاندا نہیں جے وچھا یا مطلب اوہ ویہڑا جیہڑا تسی لین گئے سو؟ اوہ آکھن لگا، یار، اوہ دراصل گل پتہ کنج ہوئی اے؟ انشاءاللہ جدوں میں تہاڈے کولوں گیا نا، انشاءاللہ میں بس تے چڑھیا، انشاءاللہ میں منڈی گیا، انشاءاللہ جدوں سودا ہویا تے انشاءاللہ میں جیب چ ہتھ پایا تے تھلے ای وگ گئی انشاءاللہ۔ اوہنے آکھیا، ہن انشاءاللہ دی لوڑ کوئی نہیں، تیری جیب کٹ گھدی ہونی۔ گل ایہہ وے، کہ تسیں پہلاں اللہ نوں نال لے کے ٹرو۔ انشاءاللہ آکھو، اللہ اپنے نال لے لو، یا ماشاءاللہ آکھنا، سبحان اللہ آکھنا۔ گل شروع ایتھوں کیتی اے کہ جیہڑیاں گلاں، جیہڑیاں باتاں جیہڑے موقعے دے اتے پھبدیاں نیں، اوس اوس موقعے تے اوہ گلاں کرنیاں چاہیدیاں نیں۔ جیہڑیاں گلاں مثال طور تے موقع ہی نہیں، مناسبت ہی نہیں، جتھے تہاڈا بولنا بندا ہی نہیں، اوتھے کیوں بول کے اپنے لفظ ضائع کردے او؟ اور جتھے تہاڈا بولنا بندا اے، اوتھے گونگے نہ ہو جاؤ، اوتھے بولو تے لازمی بولو۔